واہ، لو جی، مہتاب انمول تے نجم زید دے جیہڑے اسی چیزاں لئیاں، اوہ جی آ گئیاں، ہن دکھائے گی مقدس۔ آ مقدس، امی دی طبیعت خراب ہے، اندر آ جا، سالن بعد چ پکا لئیں، چاول بعد چ پکا لئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کر رہی ہاں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ اج جی ماشاءاللہ جی جانا جی بازار، بچیاں واسطے تھوڑی چیزاں وغیرہ لینی سی، اوہ جا کے شاپنگ کراں گے انشاءاللہ۔ تے جو وی ہوئے گی انشاءاللہ تہاڈے نال وی اسی شیئر کراں گے۔ فائدہ ہے جی، بہت مزیدار بنیا پیا۔ واہ۔ پیاز، ٹماٹر تے ہریاں مرچاں، ادرک، لہسن وی فیر بھل جانا۔ پسینے سے شرابور ہو چکی ہے بیگم میری جی۔ اک گل ہے، اپنے گھرے اینے چاول سال چ پکدے سی جنے آپاں ہفتے چ پکا لین جنی واری۔ کی خیال ہے؟ کیونکہ ساڈی جی بیٹی جیہڑی مہتاب ہے نا جی، اوہ روٹی کھاندی نہیں، فیر چاول، اوہ کہندی کہ میں چاول بغیر گزارا نہیں ہے۔ الحمدللہ جی، رائس ساڈے پک گئے جی، اسی جی ہن کھان لگے آں۔ ایہہ نیانا کھا رہیا، دوجے نیانے اپنی ماں نال گل کر رہے آ فون تے۔ آ جاؤ سرکار۔ او جی، ایہہ جی اسی چادر لائی سی، جداں کہ تسی دیکھ رہے ہو، بڑی نیویں ہو گئی ہے۔ واہ جی واہ، کپڑے سک گئے؟ دھو کے لیاندے۔ دھو کے لیاندے؟ اچھا، تھلے پانے۔ تھلے پانے نا، فیر ایتھے سک جوگے تے اندر رکھ لیندے۔ ایہہ گل وی بالکل ٹھیک ہے۔ تے رنگ خراب ہو جاندا۔ ہن تاں ویسے وی جیہڑا دھپ کوئی نہیں ہیگی۔ کاکا دے وی کاکا۔ ایہہ تھوڑیاں تھوڑیاں صاف کر لیاں۔ ہاں، صاف نیں۔ ٹھنڈا پانی ہے مہتاب؟ ہاں جی، تسی پینا؟ نہیں، میں ہن پیتا پت۔ اوہ دیکھ کاکے نال کھیلدی۔ تے ماشاءاللہ جی، کپڑے کھولن توں بعد جیہڑا نا اپنے یوٹیوب فیملی دے نال نا بچیاں دے واسطے اسی شاپنگ کیتی ہے تے چیزاں جیہڑیاں لئیاں انہاں دیاں، اوہ تہاڈے نال شیئر کراں گے۔ تے سب توں پہلے جیہڑے کپڑے کھول لئیے، فیر انشاءاللہ بہت ہی پیارے چیزاں لے کے آندیاں وا۔ تے باقی تسی دیکھنا وا کہ کداں۔ نالے کمنٹس کرنا کہ ایہہ چیزاں صحیح نیں، نہیں صحیح نیں، تاکہ بچیاں دے جان توں پہلے پہلے نا ہر چیز مکمل ہو جاوے، ہیں۔ انشاءاللہ۔ فیر بچے پا کے ایتھوں کپڑے جان گے، ہیں؟ اک اک بابو شابو بابو بن کے جان گے، ہیں؟ شہری بابو۔ او جی جنت دکھا رہی ہے جی، زخم اپنا دکھاؤ۔ اوہ ہن صحیح ہو گیا جی ماشاءاللہ، ایہہ دیکھو۔ کیوں گلے گل؟ ایہنوں بھلدا نہیں پیا۔ ایہنوں بھلدا، پر جیہڑے بندے نوں کہنا نا بھئی مینوں چکنا، جا کے پہلے اوہنوں زخم دکھانا، اوہ پھونک مارے گا، فیر جی جنت نوں چک لئے گا۔ ہو جاؤ، دونے شروع ہو جاؤ، کیونکہ نھیرا ہوندا پیا، فیر تہاڈی شاپنگ شوپنگ جیہڑی اوہ دکھائیے، کپڑے، جتیاں۔ جتیاں جی بچیاں دی لئیاں سی، اج اسی لے کے آئے سی تے کہندے کہ جی پاپا جتیاں سانوں پسند نہیں، چینج کر دیو۔ میں کہیا جی ٹھیک ہے، چینج کر لینے۔ کیوں امی؟ صحیح ہے، بدل لئیے؟ آ جیہڑیاں ایہہ لیندے نے اگلے۔ جیہڑیاں لے آندیاں آپاں جتیاں مہتاب تے انمول دی۔ ہاں، ویکھ لو، نہیں، نہیں۔ اوہ کہندیاں رتیاں جتیاں سانوں پسند نہیں ہے۔ میں کہیا بدل لینے آں جی۔ ڈیزائن تاں اچھا ہے ویسے، لال تاں نہیں ہیگا۔ ابھی ہمارے بھی لینے ہیں جوتے۔ ہاں؟ چلو بدل لینے آں، گولڈن لے لئیے، بٹر فلائی والا۔ پنک لے لیں، پنک انہیں پسند ہے۔ بلیک بہت، اوتھے مٹی اینی ہونی، پیر جتی تسی 2 دناں چ خراب کر لینی ہے۔ آپ ہی کون سا کلر ہے؟ جتیاں دا سوہنا رنگ، امی کہہ رہی۔ چلو بدل لینے آں آپاں۔ توں میرے نال چلی جائیں نا، ہاں؟ ہم دونوں بھی جوتا لینا ہے، ہم دونوں نے۔ ہاں؟ ہم دونوں نے بھی جوتا لینا ہے۔ اچھا۔ کیہدے کن جتی؟ میرے کن۔ تہاڈے کن وی لینی ہے؟ ہاں۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ چلو۔ واہ، لو جی، مہتاب انمول تے نجم زید دے جیہڑے اسی چیزاں لئیاں، اوہ جی آ گئیاں، ہن دکھائے گی مقدس۔ مہتاب، آ بوہا بند کر دے آ پت۔ چلو جی۔ میں کہیا جی جیہڑا ہے نا، 2-4 دن بعد بچے کہندے سانوں پاپا چھڈ کے آؤ، اسی اداس ہوئے پئے آں۔ کیوں مہتاب؟ ہاں جی۔ ہاں، تے اس توں بہتر ہے کہ پہلے سکول دی چھٹیاں وی نال انہاں دی ختم ہو رہیاں۔ ایہہ دیکھو جی۔ ایہہ جی جتی اسی لئی سی۔ مہتاب دی اک سیم سیم۔ سیم سیم جتی ہے جی۔ ایہہ دیکھو، جیہڑی انمول مہتاب کہہ رہی ہے کلر پسند نہیں ہے، کنی پیاری جتی ہے۔ ہن چینج کرنا۔ ایہہ جی کہہ رہی سی چینج کرنا، اتوں ایداں دی تے تھلوں ایداں دی ہے، دوناں دی۔ ایندا 10 نمبر ہے مہتاب دا، تے انمول دا 11 نمبر ہے۔ پیر جیہڑا ہے نا اگوں بھارا، لیکن اوداں چھوٹے ہے۔ چلو جی، ایہہ جی جتیاں ہو گئیاں مہتاب تے انمول دی۔ ایہہ جی بیگ ہیگا، ایہہ کیہدا ہے؟ ایہہ نجم دا ہے؟ ایہہ مہتاب دا۔ ایہہ مہتاب دا ہے جی۔ انمول دا۔ ایہہ انمول، دوناں بھیناں دے بیگ اکو جیہے جی ایہہ۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ نجم دا ہے، زید دا ہے، تے ایہہ زید دا۔ ایہہ زید تیرا؟ نہیں، آہ زید دا ہے۔ اچھا، آہ زید دا ہے تے آہ نجم دا ہے جی۔ گڈ ہو گیا۔ کی سوچدے پئے او؟ کپڑے ایہناں دے ہور وی ہونے آ۔ نہیں، کپڑے ایہناں دے ہی نیں ماں جیہڑے لین۔ ایہہ دکھا۔ ایہہ انمول دا تے مہتاب دا۔ دکھا۔ Same same. ایہہ جی، ایہہ انمول دا ہے جی، ایہہ انمول دا میڈیم سائز ہے، سیم سیم سوٹ ایہناں دے۔ تے چادر دکھا نا، چادر یوٹیوب فیملی نوں کداں دی لگے۔ چادراں سوہنیاں۔ دکھا نا کڈھ کے مقدس۔ ایہہ جی دوسرا مہتاب دا ہے۔ ایہہ جی چادر ہے دیکھو۔ اس طریقے نال۔ ایہہ اس طریقے نال۔ دوپٹے دے اُپر ڈیزائن۔ دوپٹے دا دوپٹہ تے چادر دی چادر۔ ہاں، ایہہ دیکھو۔ ایہہ ہے کہ جیہڑا ہے نا بڑا دوپٹہ ہے۔ ایہہ ویکھو۔ ایہہ کھلنا ہے جی اجے۔ اوپن کر۔ ایہہ دیکھو جی، بہت پیارا دوپٹہ ہے۔ پتہ نہیں چکن ہے کہ پتہ نہیں مٹن ہے۔ مٹن ہے، بیف ہے، چکن ہے، ایہہ اللہ ہی جاندا۔ آپاں نوں تاں چنگا لگیا تاں آپاں لے لیا۔ نہیں، صحیح ہے، سوہنا۔ ہاں؟ یعنی کہ جیہڑے سوٹ آ، ٹو پیس لئے سی، دوپٹے بعد چ چادراں نے۔ ہاں، سٹچ سوٹ لین جی اسی۔ Ready made. Ready made. لو جی، ایہہ سوٹ ہے ماشاءاللہ۔ ایہہ سوٹ ہے جی۔ مطلب کہ کیجول وی گھر دے وچ پاؤن واسطے۔ بہت پیارا سوٹ ہے لان دا، گرمی دے وچ جیہڑا ہے نا، سکون دے گا گرمی۔ سکون دے گا، لائٹ ویٹ تے ہلکا۔ آہ ڈیزائن ایداں دا۔ سیم ٹراؤزر ہے جی ایہدا۔ دونوں دا کپڑا، یعنی کہ ٹراؤزر قمیض تے اکو جیہا کپڑا۔ ایہہ جی ہیگا وا، ایہہ کیہڑا سائز ہے؟ ایہہ جی نجم۔ نجم دے کپڑے، یعنی کہ ایہہ نجم بیٹھا ہے جی۔ ایہہ نجم دا۔ ایہہ نجم بیٹھا ہے جی، ایہہ ایہدے کپڑے ہے جی۔ ایہہ۔ ایہہ کپڑا۔ ایہہ زید دی شلوار، یعنی کہ دوناں بھراواں دی پینٹ شرٹ جیہڑی نا اکو جیہی ہے ایہہ۔ جینز دیاں پینٹاں۔ جینز دیاں پینٹ تے شرٹاں کیہڑیاں؟ شرٹاں۔ ایہناں دے اُتے۔ اوہ دکھانی۔ ہاں۔ ایہہ دی دوسرا نکر شرٹ اک لئی۔ ہاں، ایہہ ایہناں دی، ایہہ نکر شرٹ ہے جی، سیم سیم لیا جی اسی۔ کپڑے سارے۔ جیویں ایہہ نجم زید ہے، ایویں مہتاب۔ گرمی چ مطلب گھر چ کیجول پانی، رات نوں پانی۔ رات گرمی ہے نا۔ ایہہ جیہڑی جینز دی پینٹ سی، اوہناں نال ایہہ شرٹ ہو گئی۔ ہاں، جینز دی پینٹ تے ایہہ شرٹ ہے۔ ایہہ نجم دی۔ ایہہ بلیو کلر نال میچ کر۔ ہاں جی۔ ہاں جی، ایہہ وی رنگدار لئیاں۔ گرمی ہے نا۔ آہ کی ہے؟ ایہہ جی انمول تے مہتاب واسطے۔ ایہہ جی، ایہہ ڈیزائن بنان واسطے۔ ہاں جی۔ آہ ایہنوں پھڑا جی، ایہہ پھڑا دے ایہنوں۔ ایہہ جی، ہیئر بینڈ ہو گئے۔ ایہہ مہتاب تے انمول دا ہیئر بینڈ۔ کیچر۔ ایہہ مہتاب تے انمول دا جی کیچر، ایہہ دیکھو ایداں دے۔ ہاں، یعنی کہ گھر عام پہنن واسطے۔ اچھا، ایہہ گھر عام پہنن واسطے نیں۔ ایہہ مطلب ایہہ فینسی ہے، یعنی کہ عید، ویاہ، شادی۔ سٹار فش والے۔ سٹار فش والے پتہ نہیں کی ہے جی، ایہہ دیکھو۔ ایہہ پونی۔ ایہہ جی دوناں بھیناں دیاں پونیاں۔ Same same, same. Same same چیزاں۔ ایہہ دوناں بھیناں واسطے جی سوئیاں سر تے لان والیاں۔ ایہہ جی دوناں بھیناں واسطے ناخن ہے جی۔ Colour change. Colour الگ الگ لے جی ایہہ۔ اکو جیہے لیندے تاں فیر پتہ ہی نہیں سی۔ مہتاب دے تے انمول دے۔ ہاں، ایہہ ایتھے پسند ہو گئے۔ ایہہ سٹیکر۔ ایہہ سٹیکر ہے جی ایہناں دا۔ مطلب ایہہ ہتھ تے، نونہاں تے لگا کے بس۔ ہاں۔ بس۔ لو تاں جی اک چیز تاں رہ گئی نا۔ آہ جی ایہناں نے کلر ضد کیتی کہ پاپا اسی کلر لینے آ۔ ایہہ ایہناں نوں ضرورت نہیں ہے، لیکن ایہناں اپنے شوق توں لیا جی، ضد کر کے۔ میں کہیا چلو جی ٹھیک۔ ڈرائنگ والی ہے۔ ایہہ ڈرائنگ والی ہے۔ کاپیاں دوناں۔ دوناں بھراواں دی اکو جیہیاں کاپیاں جی، ایہہ دیکھو۔ تے آہ کلر دوناں بھراواں دے، ایہہ کلر سیم ہے، ایہدے نال دا ڈبہ وی اک ہور ہیگا۔ یعنی کہ ایہہ دو کلر دوناں بھراواں دے۔ Same same. Same same. ٹھیک ہے جی چوہدری صاحب۔ کیوں چوہدری صاحب خوش ہو؟ چلو شکر اللہ دا تے خوش ہو گئے۔ ہاں جی امی، تسی وی سوہنے ہو۔ چلو جی کلوز کرو۔ تے امی نے جی ہن کہندے میں نہانا، بڑا منع کیتا۔ میں کہیا امی چلو سویرے نہا لیا جی، لیکن کہندے نہانا۔ میں کہیا ایہہ وی صحیح ہے، گرمی ہے، نہا لو۔ مقدس چھیتی کر۔ نالے جی ہور تاں دسیا نہیں جی، آہ دیکھو جی سانوں تحفہ آیا ہے۔ ایہہ جی امب نیں، ایہہ دیکھو، ایہہ بنیا۔ ایہہ تحفہ سانوں کتھوں آیا مقدس؟ ہاں جی۔ امباں دا تحفہ کتھوں آیا؟ ملتان۔ ملتان توں جی سانوں ماشاءاللہ امباں دا تحفہ آیا جی۔ تے ایہدا جی اج ملک شیک بنے گا، ہیں؟ ہاں جی۔ زبردست قسم دا، سارے پیواں گے۔ ایہدے وی وکھرے رکھ تے اوہدے وی رکھ۔ ہاں جی امی، ساریاں دے وکھرے وکھرے رکھنے آ۔ اللہ خیر کرسی امی، پریشان نہ ہوو جی۔ بس گھٹ متاب لتاں امی دی دبا اتھوں۔ امی دی جی اچانک جیہڑا طبیعت خراب ہو گئی اے۔ اللہ خیر کرسی امی، پریشان نہ ہوو۔ سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك۔ مقدس، او مقدس، امی دی طبیعت خراب اے، اندر آ جا۔ سالن بعد چ پکا لئیں، چاول بعد چ پکا لئیں۔ لتاں لتاں مار، تلیاں ملو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، دوسرا ددھ لیاندا سی، لیا کے گرم کر کے ٹھنڈا کر لیا وا۔ تے ماشاءاللہ جیہڑے ملتانوں سانوں امباں دا گفٹ آیا سی نا، تے ایہہ سی، میں کہیا چلو بچیاں نوں نا ملک شیک بنا کے دینی آں، تے نالے اماں جی دی وی طبیعت خراب سی تے اماں جی وی پی لین گے ٹھنڈا ٹھنڈا تے سکون آ جائے۔ میں جی نالے ہن تھوڑا جیہا چکھ کے جی چیک کرن لگا، اجازت اے جی؟ جی۔ ہاں، فیر جی میں لے آنا ددھ، ماشاءاللہ، امب چیک کرنے آں جی۔ چیک کیتا جی میں، ماشاءاللہ۔ ایہہ جی اوتھے نا اوہناں دے اپنے کھیت ہن، کھیتاں چ امب جی اوہناں نے لائے سی، اوتھوں جی اوہناں پیل پا کے سانوں ڈبہ بھیجیا۔ یقین کرو، بہت مٹھا مقدس۔ اوئے ہوئے ہوئے۔ ماشاءاللہ۔ لیکن شہد ہوندا۔ شہد ہوندا، لیکن ایہہ ہے کہ گرم ہیگا، ملک شیک پیواں گے۔ ایہہ کھا لینا فیر وی کچھ نہیں ہوندا ہے۔ دل کر تے رہیا۔ اوئے ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واؤ، ماشاءاللہ جی ماشاءاللہ، جوس بن گیا جی۔ تے میرے ددھ دا وی ٹائم ہو گیا مقدس، میں ددھ وی لے کے آنا۔ اس طرح کرو نجم، ایک دادو کو دے آؤ اور ایک اپنی آپی کو، بلکہ ادھر ہی آپی کو بلا لو، مہتاب کو ادھر بلا کے لے۔ مقدس، ایہہ امی نوں اٹھا کے دے دے، بلکہ امی جاگ رہے۔ چلو جی پیو، بسم اللہ الرحمن الرحیم۔ ملتان دا تحفہ، ملک شیک۔ ہاں جی، کیسا ہے؟ اچھا۔ واقعی اچھا ہے کہ ایویں مذاق کر کے؟ اچھا ہی ہے۔ اچھا، بڑے دانت تیرے نکل رہے ہیں۔ او دھیان سے، آ لنڈی چوئی دے تھلے سارا گرائی جا رہیا۔ آ دیکھ۔ السلام علیکم جی۔ اج گرمی جی کل نالوں تقریباً تھوڑی جیہی گھٹ ہے، باہر ہوا ٹھنڈی چل رہی ہے جی۔ ددھ آ گیا، فریج رکھ دیاں۔ چلو جی، ماشاءاللہ جی ماشاءاللہ، ایمرجنسی جی پیزے the order دتا ہے تے امی واسطے جی ایہہ شوارما ہیگا۔ امی پیزا نہیں کھاندے جی، نیانے ہن پیزا کھان گے۔ چلو جی، ایہنوں کھولو ہن سرکار۔ میں کہیا جی رات دے ٹائم جی ہن ایہناں نوں پیزا کھلا دے، امی دی طبیعت کوئی بہتر ہے، امی کہندی مینوں اور روٹی جی کھلاؤ، تے میں کہیا چلو جی ٹھیک ہے، نال نیانے دے پیزا تے امی دی روٹی آ گئی۔ یہ دادی کا شوارما۔ ہاں، یہ دادی کو پلیٹ میں رکھ کے دینا، پھر اٹھا کے لے جی۔ شوارما کیہڑا ہے جی؟ ایہہ جی تہاڈے نال اسی شیئر کردے آں۔ نجم، آہ کی ہے؟ یہ کیچپ۔ مینوں ایہناں چیزاں دا جی شوق شوق ویسے نہیں ہیگا، پیزا، شوارما، برگر، صرف ایہہ نیانے، میں کہیا چلو نیانے کہندے پاپا کھانا، تے میں کہیا جی ٹھیک ہے۔ آہ جنت دروازہ توڑی جاندی۔ ایہہ جی ایہہ دادو دی روٹی، تہاڈی دادو دی۔ اوکے۔ دیو جی۔ ایہہ جی ماشاءاللہ جی شوارما ہے۔ کیا بات ہے۔ شوارما نہیں ہے۔ Sorry, pizza gram. لو جی، کھاؤ بچو، عیش کرو۔ ایتھے جی باہر ہی بہہ کے کھانا سی، اندر نہیں بہہ کے کھانا، کیونکہ اندر کچرا ہوندا تے کیڑیاں ہوندیاں سی، بھونجے سوندے آ، ایداں ہی ہے نا؟ جاتک ساڈے جیہڑے ہیگے۔ اوئے، ایہہ کی منہ چ پا لیا؟ نہیں، ایہہ میں تینوں دتی سی مقدس، کہ رکھ لا، اوتھے دتی سی شیلف تے۔ چلو ہن چھڈو پراں ربڑاں نوں، پیزا کھاؤ، نیانے دے منہ چ پانی آ رہیا، نال میرے چ وی تھوڑا تھوڑا آ رہیا۔ چل چھوڑو، جتھے وی ایہہ سٹو اوہنوں پراں، پیزا شروع کرو۔ نہیں پاندی۔